الرجيم قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب فرما دو اے پیغمبر صلی اللہ علیہ وسلم هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون کیا جانن والے علم رکھن والے اور نہ جانن والے برابر نے انما يتذكر اولو الالباب سوائے اس دے نہیں عقل مند ہی نصیحت پکڑ دینے واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بات بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 23واں پارہ سپارے دا رکوع 15واں سورت دا نام سورہ زمر سورت دا رکوع پہلا دنیا دے اندر ہر چیز دی ضد موجود ہے ضد پائی جاندی ہے اور جب تک کسی چیز دی ضد نہ ہوئے اونی دیر تک دوسری چیز دی اہمیت اور قدر دا اندازہ نہیں ہوندا اگر ہمیشہ اور ہر وقت روشنی ہی روشنی رہے تو شاید دی قدر اور اہمیت دا سانو اندازہ نہ ہو سکے روشنی دی ضد اندھیرا
جدوں اندھیرا چھا جاندا ہے تے پھر روشنی دی اہمیت دا اندازہ ہوندا ہے۔ صحت دی ضد بیماری ہے، بندہ ہمیشہ تندرست رہ، توانا رہ، صحت مند رہ، تو شاید صحت دی افادیت اور اہمیت دا سانو پتہ نہ چل سکے۔ ایدہ اندازہ ادو ہوندا ہے جدو بندے نو بیماریاں گھیر لیندیاں نے، پھر جا کے کتے قدر ہوندی ہے صحت دی۔ نبی علیہ السلام نے اسے واسطے فرمایا غنیمت جانو موت تو پہلا زندگی نو، غنیمت جانو غریبی تو پہلا امیری نو، غنیمت جانو بیماری تو پہلا صحت نو۔ اندازہ ہی بندے نو ادو ہوندا ہے کہ جدوں بیماریاں گھیرا پا لیندیاں نے، اکھاں دی نظر کمزور ہو گئی ہے تے پتہ لگدا ہے کہ جدوں نظر ٹھیک سی ادوں بہاراں کی سن تے ہون کی ہے۔ کان بدستور سنن تو آہستہ آہستہ کمزور ہوندے جاندے نے، بالآخر آلے لگوانے پیندے نے، پھر پتہ لگدا ہے صحت دی قدر کی سی۔ اسی طرح ہر شے دی معاشرے دے اندر ضد ہوندی ہے، اگر او دی ضد نہ ہوئے تو او دی اہمیت دا اندازہ پوری طرح نہیں ہو سکتا۔ بے عین ہی اس طرح علم اور علم دی ضد ہے جہالت۔ میں گزشتہ خطبات جمعہ دے اندر بندیاں تے حق اور پچھلے جمعے فقراء دے مساکین دے حق اور فضائل، اور میں چاہنا کہ آج علماء اور علم اور علماء دے فضائل، علم اور علماء دے مناقب، علم اور علماء دے محاسن، علم کسے بھی شے دا ہوئے معاشرے دے اندر او دی ویلیو، او دی اہمیت اور او دی افادیت ہوندی ہے۔ علم ایسی عظیم دولت اور نعمت ہے، علم نال بندہ آسمانہ دیاں بلندیاں تک جا پہنچدا ہے۔ تسی اخبارات پڑھ دیو، اگرچہ اینو علم صرف دنیاوی حد تک کیا جا سکتا ہے، ورنہ ہنر نے اصل دے اندر ہنر سکول پڑھدا ہے، کالج پڑھدا ہے، یونیورسٹی تک پہنچدا ہے، اگے آکسفورڈ یونیورسٹی تک جا پہنچے ہے۔ اے اصل دے اندر سائنس اور ایک بچہ ایک نوجوان انجینئر بن گیا، یہ سارے فن نے تے اینا دے ذریعے بندہ کمال تک پہنچ جاندا ہے اور بلندیاں تک اپنے آپ نو محسوس کردا ہے۔ تو میرے بھائیو، میرے برادر، آئے دن اخبارات پڑھ دیو، ایک بندہ آپ ڈرائیور ہے، بیٹا او دا کسے بیرون ملک جا کے علم دے بل بوتے تے اسمبلی دا رکن بن گیا، فلاں انہیں عہدہ حاصل کر لیا۔ اے علم دی بنیاد اگرچہ دنیاوی علم ہے، لیکن اے دے مقابلے دے اندر ایک ہے اللہ دے قرآن دا علم اور آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ دی احادیث، آپ دے فرمان اور آپ دے پیغام
آپ دی زبان نبوت تو نکلے الفاظ اونا دا علم میرا یہ دعویٰ کہ علم ویسے بھی صرف اللہ دے قرآن دا نام ہے اور علم آمنہ دے لال علیہ السلام آپ دی سنت اور آپ دی حدیث دا نام ہے اس واسطے فضائل علم اور علماء اے دو باتاں ذرا ذہن چ رکھے آجے فضائل علم اور علماء علم دی اپنی جگہ اہمیت ہے علم دی اپنی جگہ افادیت ہے اور علم تے انسان تے بڑی اشرف المخلوقات ہے اور بڑی اللہ نے انہوں عزت تے عظمت تے وقار عطا فرمایا اور علم تے جانورانو اگر ایک جانور نو دوسرے جانور تو زیادہ ہوئے او دا اس مخلوق دے اندر مقام ود جاندہ وقار ود جاندہ آؤ ذرا اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ تے غور فرما لو اللہ ذوالجلال فرمان دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اپنی زبان نبوت و اعلان فرما دیو اللہ ذوالجلال فرمان دینے کل حال اے استفہامیہ سوالیہ جملہ سوالیہ انداز ہے اللہ ذوالجلال فرمان دینے کل حال یستوی الذین یعلمون والذین لا يعلمون انما يتذكر اولو الالباب اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں کل اے میرے محبوب پیغمبر علیہ السلام اپنی زبان پاک تو اعلان فرما دیو سوال حال یستوی الذین یعلمون کیا جانن والا تے نہ جانن والا اے دوویں برابر نے حال یستوی الذین یعلمون والذین لا یعلمون جانن والا تے نہ جانن والا کیا دوویں برابر نے اللہ فرمان دے نے انما یتذکر اولو الالباب اور قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال فرمان دینے وما یستوی الاعمی والبصیر وما یستوی الاعمی والبصیر ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور قرآن نے ایتھے بھی یہی گل سمجھائے اللہ فرماندے نے وما یستوی الاعمی والبصیر کیا ویکھن والا تے نہ ویکھن والا کیا یہ دوویں برابر ہی نے اللہ میں تیرے قرآن دے پیارے انداز تو صدقے جا اور میں کہا کرنا کہ اے دے واسطے بڑیاں ڈگریاں دی ضرورت نہیں آ جڑی قرآن دی آیا مبارکہ نا ایڈا سادہ ایڈا سیدھا اور ایڈا عام فہم مشہور اور مفہوم اللہ دے قرآن دے اس مقام دا ایک بندہ اے جناب اعلیٰ ڈگریاں حاصل کر کے آیا کسے جامعہ دا پڑھیا فارغ التحصیل 5 7 8 10 سال انہیں علم حاصل کیتا وہ بھی جاندہ اور ایک بندہ سرے تو کم علم بلکہ کم عقل بھی اگر ہوئے اور انہوں بھی پوچھو تے انہوں بھی ایک
گل پاک بار بار پوچھو تے سمجھ آ جائے گی، بلکہ ہر ایک جاندا تے پہچاندا ایڈا سادہ سوال اور ایڈا سادہ سوال دا جواب اللہ ذوالجلال فرماندے نے وما یستوی الاعمی والبصیر کہ آپ ویکھن والا تے نہ ویکھن والا دوویں برابر نے، بولو ایڈا سادہ مشہور سوال ہے وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ ویکھن والا بینا تے نہ بینا دوویں برابر نہیں، نمبر ایک۔ نمبر دو فرمایا وَلَا الظُّلُمَاتُ وَلَا النُّورُ اسی طرح اندھیرا تے روشنی ایویں دوویں برابر نہیں، وَلَا الظِّلُّ وَلَا الْحَرُورُ سایہ تے دھوپ ایویں دوویں برابر نہیں۔ اور اس تو بھی اگلی بڑی صاف تے سدھی گل اللہ فرماندے نے وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ اسی طرح زندہ تے مردہ ایویں دوویں برابر نہیں۔ کون نہیں جاندا کہ جیڑا بندہ فوت ہو گیا تے ایک بندہ زندہ ہے، ذرا انہاں دا موازنہ تے کرو نا۔ میں کہا کرنا وا زندہ بندہ قدم قدم تے اپنیاں مرضیاں دا مالک ہوندا ہے، زندہ بندے نو گرمیاں چ نہان دی لوڑ پہ گئی ہے، گرمی دی شدت ہے، اے جناب واش روم دے اندر جاندا اپنی مرضی نہ کپڑے اتاردا، اپنی مرضی نہ شاور کھولدا، اپنی مرضی نہ صابن لگاندا، اپنی مرضی نال فارغ ہو کے لباس پہن کے باہر آ جاندا۔ اور اے دے مقابلے دے اندر فوت شدہ بندہ او قدم قدم تے جیوندیاں دا محتاج، زندیاں دا محتاج، اپنی مرضی نال اٹھ نہیں سکدا، اپنی مرضی نال پھٹے تے لیٹ نہیں سکدا۔ کاموں کی والیوں اردا گرد تو آن والیوں پروانیوں قرآن دیو او خدا را کدی قرآن نو سمجھن دی کوشش کریے۔ قرآن دے ایک ایک آیا پاک دے اندر اور قرآن دے ایک ایک حرف دے اندر اللہ ذوالجلال نے کئی مسائل دا حل پیش فرما دیتا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ فوت شدہ بندہ اپنی مرضی نال پھٹے تے لیٹ نہیں سکدا، اپنی مرضی نال اپنے کپڑے اتار نہیں سکدا۔ اوے اتارنے تے دور دی گل جنہ تیرے کپڑے اتارنے نے اونا بھی اتارنے نہیں، بلکہ کینچیاں نال کٹ کے کپڑے لا دیندے نے۔ کدی کسے نہیں سوچیا اینے عید کا ایڈا مہنگا سوٹ اجے کل درزی کولوں سلائی کروا کے پایا، انج پھٹے تے پایا، باواں آکڑ گئیاں، جسم آکڑ گیا، آندے نے اونج تے لتھنا نہیں، کینچی لے آؤ انو کینچی نال پھاڑ کے اتار دئیے۔ اے بھی نہیں کوئی لحاظ کردہ سوٹ بڑا سونا ہے تے بڑا نوام۔ اللہ اللہ پروانیوں قرآن دیوں اپنی مرضی نال کپڑے نہیں اتار سکدا، اپنی مرضی نال صابن نگا نہیں سکدا، اپنی مرضی نال غسل کر کے باہر آ نہیں سکدا، اپنی مرضی نال چار پائی تے لیٹ نہیں سکدا، قبرستان تک جا نہیں سکدا، قبر دے اندر داخل ہو نہیں سکدا۔
قدم قدم تے زندیاں دا محتاج اینو پھٹے تے پانے تے جیوندیاں نے ایدے کپڑے لانے نے تے جیوندیاں نے اینو صابن لگانے تے جیوندیاں نے اینو چک کے منجی تے پانے تے جیوندیاں نے ویکھ لے اینا کمزور ہو گیا ہے اللہ اللہ اینا بے بس تے اینا مجبور ہو گیا ہے ہن جیڑی گل اللہ جے سمجھ عطا فرما دے وے انج چار پائی دے اتے لیٹیا چار پائی اجے زمین تو 2-2.5 فٹ اونچی ہے اے چار پائی دے اتے لیٹیا اپنے آپ جو گانے میں رب دا واسطہ دینا وا کاموں کی والیو اردا گرت ہون والیو پروانیو خدا دا واسطہ دے کدی کلے بہ کے سوچیا کرو جیڑا 2-2.5 فٹ زمین تو اونچا چار پائی تے لیٹیا اپنے مشکلہ حل نہیں کر سکدا اور 2.5-3 فٹ قبر دے وچ جا کے تیریاں مشکلہ بھی حل نہیں کر سکدا جیڑا زمین دے سینے تے رہ کے اپنے آپ جوگا نہیں اور زمین دے تھلے جا کے تیریاں میریاں لوڑاں تے تھوڑا نو بھی پورے نہیں کر سکدا اس واسطے اللہ نے بڑا پیارا انداز اختیار فرمایا عام فہم سادہ انداز لوگ سمجھ پان اللہ فرماندے نے وما یستویل احیاء والاموات ان اللہ یسمع من یشاء وما انت بمسمع من فی القبور پروانیوں قرآن دیو اللہ ذوالجلال دے قرآن نے مسئلہ حل فرمایا ہر شے دی زد جویں پھلاں دی زد کانٹے نے جویں صحت دی زد بیماری ہے جویں امیری دی زد فقیری ہے اسی طرح علم دی زد جہالت ہے اور اے تے اتنی بڑی نعمت ہے علم اور علم تے عام جڑے جانور نہ جانور انہاں نو اگر اپنی نسل وچوں زیادہ کوئی علم ہوئے اہمیت ہوئے اللہ ذوالجلال تے اونا چو مقام ودا دیندے نے ایتے پھر انسان آؤ ذرا غور کر دے جایا دے میرے تے توڑے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوتوں سونیوں اعلان فرما دیو اللہ دا پیغام ذرا سماعت فرما لو پیارے پیغمبر علیہ السلام دی حدیث پاک نو اپنے دلان دیاں تختیاں تے منقش فرما کے لے جاؤ آپ قرآن کیا رہا اللہ فرمان دے نے یسألونکا مازا اوہل لہو انسان تے انسان ہے انسان دی گالتے میں بعد وچ کرنا اے حیوان جے حیوان ہے بھی عرف عام دے اندر جنو اسی حرام سمجھنے ہے بھی حرام ہے کتا حرام ہے اللہ ذوالجلال دی قسم ہے اللہ ذوالجلال نے علم نو اے مرتبہ عطا فرمایا کتا جے سمجھ جائے تے کتیاں وچوں افضل ہو جاندا کتیاں وچوں اعلی ہو جاندا ہے میں قربان جاواں اللہ تیرے قرآن دے سمجھان دے انداز دو اللہ فرماندے نے یسألونکا مازا اوہل لہم قل اوہل لکم الطیبات وما علمتم من الجوارح مقلبین تعلمونہن مما علمکم اللہ فَقُلُوا مِمَّا أَمْسَكْنَا عَلَيْكُمْ وَذُكُرُوا اسْمَ اللَّهِ عَلَيْهِ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ سَرِيعُ الْحِسَابِ
لے رب العالمین نے کیویں اہمیت اجاگر فرمائے۔ میں قربان جاواں اللہ دے پاک پیغمبر تے قرآن سونیا تواڈے کولوں سوال کر دینے مازا اوہل لہم انہاں واسطے کیڑیاں چیزاں حلال نے قل اوہل لکم الطیبات وما علمتم من الجوارح مکلبین تعلمونہن مما علمکم اللہ۔ ایک عام گھریلو کتے جڑے ساڈے گلیاں بازاراں چ پھردے نے انہاں دے متعلق صحیح مسلم شریف دی روایت ہے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا کتا برتن وچ منہ پا جائے اونوں 7 دفعہ دھونا ہے۔ کنی دفعہ؟ کتا خاص کر کے پنڈاں شہراں تو ہن زیادہ ماحول ایسا نہیں رہ گیا، ممکن نہیں کہ کتا گھر چ داخل ہو جائے، پنڈاں ماحول ایسا ہوندا کھلا ماحول ہوندا کتا اگر برتن دے اندر منہ پا جائے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا انہوں ایک دفعہ مٹی نال چنگی طرح مانجنا تے 7 دفعہ انہوں پانی نال دھونا، پانی نال چنگی طرح صاف کرنا ہے۔ اے عام جڑے کتے نے نجس کتے پلید ہن دوسرے پاسے پیارے پیغمبر علیہ السلام دا فرمان بھی ہے، ایتھے اللہ دے قرآن نے بھی وضاحت فرمائے۔ دوسرے پاسے ایک شکاری کتا ہے او بھی کتا ہے اے بھی کتا ہے تے شکاری کتا جیڑا ہے اگر انہوں تسی شکار واسطے بھیج دیو انہوں تساں صدایا او دی تربیت تساں کیتی ہے انہوں تسی شکار واسطے دوڑان دیو جدوں شکار واسطے چھڑن لگے ہو ادوں پڑھ لیا کرو بسم اللہ واللہ اکبر ہے او بھی کتا ہے اگر وہ کوئی چیز شکار کر کے لے آندا ہے شرط اے وے او دے وچوں آپ نہ اونے کھادا ہووے آپ نہ او دے وچوں حصہ اٹھایا ہووے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اس کتے نو بسم اللہ پڑھ کے شکار ول کلو اور جیڑا شکار کر کے لے آئے رستے دے اندر اگر وہ مر بھی جائے تے تواڈے واسطے حلال ہے کیونکہ تکبیر پڑھ کے تساں کتا چھڑے آئے او کتا برتن وچ منہ پا جائے تے 7 دفعہ دھونا ہے اے شکاری تے صدایا کتا جیڑا جنوں سمجھایا ہویا سکھلایا ہویا اے کتا جیڑا شکار کر کے لے آئے تے تواڈے واسطے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے تے قرآن نے حلال تے جائز قرار دے دیتا اور دوسرے کتےاں چو ممتاز ہو گیا ہے اے دا فرق پہ گیا ہے او تے عجیب مخلوق ہے تے اللہ دی مخلوق ہے پر جے رب العالمین انسان نو تے اشرف المخلوقات دا منصب عطا فرمایا اشرف المخلوقات دا لقب عطا فرمایا انہاں وچوں بھی جنوں اللہ علم عطا فرما دے وے علم دی دولت علم دی نعمت عطا فرما دے وے پھر اس مالک دیاں خاص کرم نوازیاں چو کرم نوازی ہے اور یہ بڑی وڈی گل ہے جاہل دا تے عالم دا کوئی تھوڑا فرق تے نہیں نا ذرا غور کرے آجے اللہ ذوالجلال جدو جناب آدم علیہ السلام نو بنان دا ارادہ فرمایا فرشتیاں نو فرمایا فرشتیوں میں زمین تے آدم نو بنان لگا پیدا کر یا اللہ کنوں پیدا کرن لگا زمین تے جا کے جھگڑے کرے گا لڑائیاں پائے گا خون بہائے گا فتنے پیدا کرے گا اللہ ذوالجلال فرماندے نے انی عالم ما لا تعلمون جو میں جانا او تسی جان دے
ایک مسئلہ سمجھ لو، ہر لکی چھپی جاندا تے کون؟ اللہ ذوالجلال فرما رہے نے فرشتیاں نو عقیدہ بنا لو، ہر لکی چھپے نہ فرشتے جان دے نے، نہ جن جان دے نے، نہ علماء جان دے نے، نہ فضلاء جان دے نے، نہ صلحاء جان دے نے، نہ اولیاء جان دے نے، ہر لکی چھپی جاندا تے کلا عرش والا اللہ ہی جاندا ہے۔ اللہ فرما دے نا میں جاننا تو انہوں نہیں پتا۔ اچھا ہون امتحان لے کے نا اسی بھی امتحان لینے ہیں، اے فلانے نے جی 100 چوں 97 نمبر حاصل کر کے اعلیٰ پوزیشن حاصل کیتی ہے، انہیں 100 چوں 99 نمبر لے کے اس تو بھی اگلی پوزیشن حاصل کیتی ہے۔ سبحان اللہ، اللہ ذوالجلال علم دی اہمیت و جاگر فرمان لگے نے۔ فرشتیاں دے سامنے رب العالمین نے کچھ چیزاں رکھیاں جنہ دیاں ساڑھے معاشرے ضرورت ہوندی ہے، اے حالے او پنجالیے او جناب کولیے او گلاسے او توائے او پراتے، اے ساریاں چیزاں اللہ ذوالجلال والاکرام نے فرشتیاں دے سامنے پیش فرمایا تے فرشتیاں نو فرمایا دسو ہاں کیے؟ انہوں نے کی پتا بچاریاں نو پرات کی ہوندی ہے، انہوں نے کی پتا داتری کی ہے، رمبا کی ہے، حل کی ہے، پنجالی کی ہے، انہوں نے کی پتا؟ تے قرآن نے کی آکھیا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا۔ آدم علیہ السلام نو اللہ نے اے سارے نا یاد کروائے نے، اے علم عطا فرمایا۔ وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ اے میرے او فرشتوں دسو ہاں ایدا کی نہ ہے، اودا کی نہ ہے، ایدا کی نہ ہے، یا اللہ سانو نہیں پتا، سانو پتا۔ کون کہنا ہے؟ فرشتے کہنا ہے اللہ سانو نہیں پتا۔ آدم علیہ السلام نو پوچھیا، بابا جی نے دسیا او ہانڈی ہے، او توا ہے، او پرات ہے، او چلہ ہے، او پتیلی ہے، او فلانا ہے، او فلانا۔ اللہ ذوالجلال نے دسیا آدم علیہ السلام دی اہمیت نو اجاگر فرمایا، آپ دی عزت عظمت دے اندر علم دی وجہ تو آپ دی شان دے اندر اللہ نے مرتبے دے اندر اونا فرشتیاں نالوں بلند و بالا تے افضل بنا۔ ہون اے دے وچ اے بھی ضروری نہیں کہ علم جیڑا او وڈیاں کول ہونا ضروری ہے تے چھوٹا او دا علم نہیں حاصل کردا، اے بھی ضروری نہیں۔ بعض اوقات ایسا ہوندا ہے اللہ ذوالجلال چھوٹیاں نو ذہین بنا دیندے نے تے اے چھوٹے نو علم اگر زیادہ آ جائے اے دے وچ وڈیاں دی بے ادبی نہیں، اے دے وچ وڈیاں دی گستاخی نہیں، اے دے وچ وڈیاں دی توہین نہیں۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا اور اپنے ایک پیارے نبی دا تذکرہ فرمایا، گل علم دی ہے نا، رب العالمین دا قرآن اعلان فرما رہا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التي انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وان اعمل صالحا ترضاه وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ۔
جناب سلیمان علیہ السلام جدو نکلے نہ باہر اللہ ذوالجلال نے اپنی قدرت دے کرشمے دکھائے کیڑیاں دی گل نبی نو اللہ نے سنا دیتی ہے بلکہ اس تو تھوڑا جا اگر پیچھے جائیے اللہ ذوالجلال فرماندے نے وقالا یا ایوہ الناس علمنا منطق الطیر علمنا منطق الطیر وَأُوتِينَا مِن كُلِّ شَيْءٍ إِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ اللہ نے پرندیاں دیاں بولیاں دا علم جناب سلیمان نو سکھا دیتا ہے سبحان اللہ میں قربان جاواں ایسا عظیم اللہ دے پیارے نبی تو یعنی ضروری نہیں کہ چھوٹے نو علم ہووے اللہ انہوں زیادہ فہم عطا فرما دے وے وڈے دی شان کٹ جان دیئے او دی شان ویچ فرق پہ جاندہ اے ضروری نہیں اور اللہ ذوالجلال ولی کرام نے جناب سلیمان علیہ السلام نو جو فہم تے سمجھ عطا فرمائیے اللہ دے قرآن نے او دا نقشہ فرمایا قرآن پاک دے اندر ایک دن جناب سلیمان علیہ السلام آپ دی ذات گرامی انج دربار نبی یعنی داؤد علیہ السلام ابا جی دی عدالت دے اندر تشریف لے آئے ایک بندہ اپنا کیس لے کے آیا اور کیس کی ہے کیس ایوے کہ ایک زمیندار دیاں بکریاں او دیاں پیڑاں نے نال دا او دا ہمسایا او دا باغ انگوراں دے باغ اندر رات نو بکریاں کھول کے چلیاں جاندیاں نے اونا بکریاں نے ہن کون روکن والا ہوئے جدو سر تے سائی نہیں ہوئے تے پھر اپنی مرضی جانوراں نے کرنی ہے نا بکریاں باغ دے اندر داخل ہوئیاں انہاں سارا باغ ہی تل پٹ کر دیتا ہے سارا باغ ہی ویران کر دیتا ہے ادھر منہ ماریا ادھر منہ ماریا اے باغ دیاں جنہ انگوراں دیاں ویلاں سن کافی ساریاں خراب کر دیتیاں نے اے اپنا کیس لے کے دعویٰ لے کے جناب داؤد علیہ السلام دی عدالت دے اندر آیا حضرت انہیں بڑی زیادتی کیتی ہے اے دیاں بکریاں میرے باغ اچ داخل ہوئیاں نے تے انہاں نے میرا باغ اجاڑ دیتا ہے میرا فیصلہ میرے کیس دا فیصلہ کر دیو حضرت داؤد علیہ السلام نے فیصلہ اے فرمایا کہ بکریاں دا جیڑا مالک ہے چونکہ اے دی غفلت دی وجہ تو زمیندار دی ذمہ داری ہے اور رات نو اپنے جانورانو بن کے سمے تاکہ کسے دی پیلی نہ اجاڑن اے دیاں مجھاں اے دیاں گاواں اے دیاں پیڑاں بکریاں کسے دی فصل نہ برباد کرن اور اگر کسے دی فصل خراب کرن تے جس زمیندار دے جانور نے او دی ذمہ داری ہے او دا نقصان پورا کرے حضرت داؤد علیہ السلام فرمان لگے اچھا بھئی تیریاں بکریاں نے چونکہ ذمہ داری تیری سی سنبھالنا انہوں نے او دا باغ ویران کیتا خراب کیتا لہذا اے بکریاں ساریاں جدہ باغ سی انہوں دے دیتیاں بھی اپنا نقصان پورا کر لے اے بیلی بکریاں آلا واپس آیا منہ ٹلا چھڑیا اگو جناب سلیمان آ گیا فرمایا کی گل ہے بھائی خیر تے آوے کہن لگے جی ہونا کی ہے اینجائیں دا مسئلہ ہویا بکریاں میریاں نے دے باغ چ کافی ساری خرابی کیتی ہے تے حضرت داؤد علیہ السلام نے میریاں ساریاں بکریاں او دے اگے لا دیتیاں نے فرمان لگے آؤ ابا جی کو چلنے ہیں چلے گئے ابا جی یہ فیصلہ تساں کیتا ہے فرمایا ہاں کیتا ہے ابا جی اگر مینوں اجازت دیو تے میں اے دے تے نظر ثانی نہ کر دیاں ماپیاں نو بھی اولاداں دی ذہانت تے مان ہوندا ہے پتہ ہوندا ہے کہ میرا فلاں بیٹا یا فلاں بیٹی بڑا ذہین و فتین ہے ابا جی میں اگر مناسب تسی سمجھو اجازت دیو تے میں
اے فیصلے تے نظر ثانی کر دیا؟ فرمایا کوئی عرض نہیں، بلکہ قرآن نے کیا فَفَحَّمْنَاهَا سُلَيْمَانَ، اسا سلیمان علیہ السلام نو اے سمجھ تے عقل تے فہم عطا فرمایا، خود قرآن نے کیا۔ حضرت داؤد علیہ السلام فرمان لگے ٹھیک ہے بیٹا نظر ثانی کرو، کہنے لگے ابا جی اگر انجو ہے کہ جدیاں بکریاں نے او دا باغ اجاڑیا او بکریاں دے دیو باغ والے نو تے او باغ دے دیو بکریاں والے نو، فیصلہ ہون لگا دے، بکریاں دے دیو باغ والے نو تے باغ دے دیو بکریاں والے نو۔ ابا جی اے باغ دی رکھوالی کرے، گوڈی شوڈی کرے، پانی شانی دے، اے دی حفاظت کرے، اونی دیر او بکریاں تو فائدہ اٹھائے، دودھ شد پیے، موج کرے، اے باغ دی رکھوالی کرے۔ ابا جی جدن باغ جمیں دا ہے سی، جدن او باغ اونج دا تیار ہو جائے، او اپنا باغ للہ، اے اپنیاں بکریاں للہ۔ سبحان اللہ سبحان اللہ، جدن باغ تیار ہو جائے او اپنا باغ للہ، اے اپنیاں بکریاں للہ۔ جب بکریاں ساریاں باغاں دے حوالے کر دیتیاں، اے وچارہ تے رہ گیا ہر پاسیوں۔ حضرت داؤد علیہ السلام نو اپنے بیٹے دا فیصلہ بڑا پسند آیا، جناب داؤد نے فیصلے دی توثیق فرما دیتی ہے، فرمایا جیڑا فیصلہ سلیمان نے کیتا ہے اوہی فیصلہ درست ہے۔ میں تھوڑا جا آگے جاؤں، اے کوئی جناب سلیمان علیہ السلام نے ان جس نبی دے بارے خود رب رحمان آکے فَفَحَّمْنَاهَا سُلَيْمَانَ، اسا انہاں نو فہم تے سمجھ عطا فرمائیے۔ کنی فہم و فراست دے مالک جناب سلیمان ہونگے۔ ایک اور کیس آیا جناب داؤد علیہ السلام دی عدالت دے اندر، اے نہ سمجھ بیٹھے آدھے کہ اے دے اندر حضرت داؤد علیہ السلام دی معاذ اللہ شان کٹ گئی ہے یا انہاں دی عزت فرق پہ گیا۔ اصل دے اندر اللہ ذوالجلال اپنے پیارے نال محبت بھی کر دینے تے انہاں دیاں عزتاں تے عظمتاں نو دوبالا بھی کر دینے تے نالے جس باپ دے بیٹے نو رب انی عقل تے سمجھ عطا فرما دے، او باپ تے خوشی نال اونجی پھلیا نہیں سماندا، او تے اپنی اولاد دے علم تے فخر کریا کردا، بلکہ ایک مجلس دے اندر نا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ صحابہ بھی بیٹھے نے، نبی علیہ السلام تشریف فرمانے، آپ فرماندے نے بھائی دسو ہاں کیڑا درخت ہے جیدے پتے نہیں چڑھ دے؟ تو انہوں پتہ ہے نا خزاں دا موسم جدو شروع ہو جاندہ سارے درختاں دے تقریباً پتے سک جاندے نے، چڑھ جاندے نے، بہار دے موسم جو پھر نمیں سرے پھٹ پیندے نے۔ نبی علیہ السلام فرماندے نے دسو ہاں بھائی کیڑا درخت ہے جدے پتے نہیں سک دے، پتے نہیں ڈگ دے؟ صحابہ چپ، دوبارہ پوچھیا، پھر پوچھیا، خاموش۔ نبی علیہ السلام فرماندے نے او درخت کھجور دا۔ کادا درخت ہے؟ کھجور دا درخت ہے، او دے پتے نہیں سک دے، چڑھ دے نہیں، خزاں ہوئے، بہار ہوئے، او سدا بہاری انج رہندا ہے۔ خیر گل آئی گی ہوگی، گھر چلے گئے۔ حضرت عبداللہ ابن عمر بھی تے حضرت عمر دوویں پیو پتر نے، گھر چلے گئے۔ جناب عبداللہ ابن عمر فرماندے نے ابا جی جدو نبی علیہ السلام نے اے سوال پوچھیا سی نا صحابہ کولوں، اور حضرت عبداللہ عمر دے چھوٹے سن، باقی سارے کبار صحابہ بڑے بڑے عظیم شانہ والے، عظمتہ والے، اور حضرت عبداللہ ابن عمر دے چھوٹے سن، بچے سن، کہنے لگے ابا جی جدو نبی علیہ السلام نے اے پوچھیا سی نا تے فوراً میرے ذہن چ آ گیا سی او کھجور دا درخت ہے، فوراً میرے ذہن چ آ گیا سی او کھجور دا درخت۔ تے تو بولیا کیوں نہیں؟ ابا جی میں تاں چپ کر رہا، لوکی اے نہ آکھن پیو نو تے پتہ نہیں لگا تے پتر نو پتہ لگ گیا۔
ابا جی میں تہاڈی عزت دی وجہ تو چپ کر رہا کتے اینی گل کرن نال میرے پیو دی عزت وچ فرق نہ پی جا۔ حضرت عمر نے فرمایا پترا تے نبی پاک دی مجلس اندر تو ایک گل کہہ دیندا دس دیندا تے میرا سر فخر نال اچا ہو جانا سی۔ شان رب پترانو اولادانو عطا فرمائے تے اللہ ذوالجلال ماپیاں دا دل انج دا بنایا ماپے خوشی نال پھلے نہیں سماندے۔ حضرت داؤد علیہ السلام دی عدالت دے اندر ایک اور دعویٰ دائر ہویا، دعویٰ کرن والی ایک بی بی ہے، ایک خاتون ہے، دعویٰ کیے کہ دو بیبیاں جنگل دے اندر کام کاج کرن واسطے گئیاں نے، جی میں پنڈا دا ماحول ہوندا، دو بیبیاں کام کاج کرن واسطے گئیاں نے، ایک بی بی دا بچہ بگیاڑ نے اٹھا لیا، کسے درندے نے اٹھا لیا، جدوں واپس آئیاں تے بچہ ایک غائب ہو چکا۔ ہن جیڑا بچہ غائب ہویا اس بچے دی ماں چاتر بڑی ہوشیار بڑی چلاک بڑی ہے، تے دوسری جیدہ بچہ ہے سی نہ سیدھی جی ہمیں درویش جی بیچاری پتہ ہی کسے گل دا نہیں۔ ہن اے کہن لگی بچہ میرا ہے او دا ہے نہیں سی، قبضہ کر لیا۔ تو انہوں پتا قبضہ گروپ بڑے طاقتور ہوندے نے، قبضہ کر لیا اس بچے دے، کہن لگی تیرا منڈا جیڑا بگیاڑ چوک کے لے گیا کوئی درندہ اٹھا کے لے گیا، اے منڈا تے میرا۔ انہیں آکھیا میرا، انہیں آکھیا میرا۔ فیصلہ جناب داؤد دی عدالت دے اندر چلا گیا، کیس چلا گیا، سپریم کورٹ سپریم عدالت اللہ دے پیارے نبی دیے۔ ان تو انہوں پتا کئی بیبیاں بڑیاں ہی چلاک ہوندیاں، جنہوں آدھے نا تارے لانی اسمان دا ٹوٹا لا بھی لے ہوندی ہے لا بھی دیندی ہے۔ کئی بیبیاں تارے لانیاں ہوندی ہے، ایڈی چلاک ایڈی ہوشیار، اور جھوٹ نو بھی سچ ثابت کرن تے انہوں نے قدرت ہوندی ہے، ایڈیاں چلاک ہوشیار ہوندیاں نے۔ او چاتر تے چلاک بڑی ہوشیار بڑے اللہ دے پاک نبی دی عدالت دے اندر گئے، دعویٰ دائر کیتا ہویا سے ان فیصلہ ہون لگا ہے۔ جناب سلیمان علیہ السلام دے ابا جان فیصلہ کرن لگے نے، جدا بچہ ہے سی نہیں سی بہتیاں گلاں باتاں ہوندیاں، چپ حضور میرا ہی ہے حضور میرا ہی، دوجی آکے جا نہیں ٹھاں تیرا ہے، تیرا کتھوں آ گیا؟ بڑی چاتر ہوشیار۔ تے سلیمان علیہ السلام دے ابا جی نے فیصلہ تے اوہی کرنا سی نا جیڑا ظاہری دلائل ظاہری اسباب تے اس انداز تے اس حساب نہ فیصلہ کرنا سی۔ نبی نے فیصلہ کر دیتا او دے حق وچ جدا ہے نہیں سی انہوں دے دیتا، جدا ہے سی وہ محروم رہ گئی۔ ٹر پیاں باہر نکلیاں عدالت چوں، اکھاں چوں آنسو، اگوں سلیمان علیہ السلام مل پیا، بی بی جی خیر ہی ہے نا؟ کی گل ہے؟ کہنے لگی سلیمان ہونا کی ہے، تیرے ابا جی کول کیس گیا سی تے فیصلہ ہونا اے دے حق وچ کر دیتا ہے، منڈا میرا فیصلہ اے دے حق وچ ہو گیا تے میں پریشان ہاں۔ ابا جی کولوں جا کے سلیمان علیہ السلام گل کرن لگے، پر میں بی بی آؤ ابا جی نو مل لینے گئے۔ ابا جی اے فیصلہ تساں فرمایا؟ ہاں فیصلہ کیتا ہے۔ اچھا مینوں اگر اجازت دیو تے نظر ثانی نہ کر دیا؟ فرمایا کوئی عرض نہیں، کر دے نظر ثانی۔ لو نظر ثانی ہون لگی، بیبیاں دوانوں بلایا، بچہ بھی لے آؤ، بچہ بھی آ گیا، چھری لے کے آؤ، چھری بھی آ گئی ہے، اینج دربار لگ گیا، سبحان اللہ، عدالت لگ گئی ہے، دلائل ہونڈانے، عدالت آج خود نوٹس لے آئے، سبحان اللہ، آج خود نوٹس لے آئے۔ جناب سلیمان علیہ السلام اس بی بی نو طلب فرمایا، جدہ نہیں سی تے لب گیا انہوں بلایا، بی بی میں فیصلہ کرن لگا۔ جی حکم۔ فرمایا چھری آ گئی ہے، اے منڈے نو ادھا ادھا کر دینے ہیں، ادھا توں لے جا ادھا انہوں دے دینے ہیں۔ انہیں ہمیں صدقے یا رسول اللہ میرے اللہ 4 ٹوٹے کر دیو، مینوں انج بھی منظور۔ اپنا جو نہیں سی اور کسے درخت دی قدر پوچھنی ہوئے تے کسے مالی نو پوچھو،
جنہیں گوڈیاں دے دے کے کھادا لا لا کے پانی لا لا کے جدیاں حفاظتاں کیتیاں ہون ٹہنی بھی ٹوٹے تے او دا کلیجہ پھٹن نو آوندا ہے تے جدا نہ ہوئے انہوں کا دی پرواہ حضرت پاویں 4 ٹوٹے کر دیو میں صدقے یا رسول اللہ حضرت جی میں تو آڈا حکم ہوئے میں اویں ہی حاضر ہاں دوسری نو بلایا بی بی یہ منڈا تیرا جی میرا اچھا میں فیصلہ کرن لگا کی اینو منڈے نو ادھا ادھا کر دینے ادھا او لے جا ادھا تو لے جا فیصلہ برابر دا ہو جائے گا ماں سی نا ماں اینج کلیجے نو رگ پیا ہاتھ بن کے آندی ہے سلیمان اینا قدم اٹھایا جے اونو ہی دے دیو میں اپنے دعوے تو دستبردار ہنیاں اونو ہی دے دیو کدی گلیاں بازاراں چ لنگ دا ہوئے گا تے پتر دا چہرہ وے کے اپنا دل راضی کر لوانگی میں اپنے دعوے تو دستبردار ہنیاں اونو ہی دے دیو کدی جوان ہوئے گا لنگ دیا پتر دی کنڈ ویکھ لوانگی کدی جوان ہوئے گا پتر دا لنگ دیا چہرہ ویکھ لوانگی نہ مینوں ملے تے کوئی گل نہیں حضرت رہ گا تے جیوندا ہوئے گا تے زندہ زندگی چ کدی پتر نو ویکھ ہی لیا کرانگے اروانیوں قرآن دیو اللہ ذل جلال والی کرام کدی چھوٹیاں نو فہم تے سمجھ عطا فرما دیندے نے اور جنہ لوگاں نے واقعاتاں نے اپنیاں اولاداں نو دین والے علم دی طرف لگایا اس علم نال اللہ نے دنیا آخرت دیاں عزتاں نال مالا مال فرما دیتا ہے اور میں تے کہا کرنا وا اگر اپنی اولاد نو دین دا علم پڑھایا ہوئے گا اپنی اولاد نو قرآن دا علم پڑھایا ہوئے گا دنیا دے علم تے قرآن دے علم دا فرق بڑھا دے میں دنیا دے علم دا قائل ہاں پڑھانا چاہیے اپنیاں اولاداں نو انہاں نو سائنسدان بناؤ کوئی حرج نہیں بنانا چاہیے انہاں نو انجینئر بناؤ ضرور بنانا چاہیے انہاں نو ڈاکٹر بناؤ ضرور بنانا چاہیے انہاں نو انگلش پڑھاؤ فارسی پڑھاؤ ضرور پڑھانی چاہیے کوئی حرج نہیں دے اندر بلکہ ضرور پڑھانا چاہیے اور یار تھوڑا جا موازنہ کر دنیا دے علم تے دین دے علم دا تھوڑا جا موازنہ کر ایک ماں باپ نے اپنے بیٹے نو پڑھانا شروع کیتا انگلش میڈیم سکولے داخل کروایا او بچہ پڑھدا پرائمری میڈل میٹرک ایف اے بی اے ایم اے اعلیٰ ڈگریاں حاصل کر دائے پھیا پھر آکسفورڈ یونیورسٹی تک جا پہنچے آئے اعلیٰ تو اعلیٰ تعلیم حاصل کر دائے اعلیٰ تو اعلیٰ ڈگریاں حاصل کر دائے اے دیتے لکھاں نہیں کروڑاں تک باپ دا پیسہ خرچ ہو گیا ہے آج ڈگریاں لگے بچہ واپس آن لگائے اعلیٰ ملازمت ملے گی باپ نے کئی منصوبے بنائے نے میرا بیٹا آ رہا فلاں شعبے دے اندر جائے گا اینی تنخواہ لوے گا اینج دی عزت ملے گی اینج دی کرسی ملے گی بیٹا پڑھ کے واپس آن لگائے ادھروں اپنے ملک آیا اجے گھر پہنچنا بھی نصیب نہیں ہویا رستے دے اندر ہارٹ اٹیک ہویا تے بیٹا فوت ہو گیا ہے لکھاں روپے باپ نے لگایا نہ ماپیاں دے کم آیا نہ پتر دے کم آیا نہ دنیا تے فائدہ ہویا نہ آخرت نو فائدہ ہوئے گا اے دے مقابلے دے اندر ایک ماں باپ اپنے بیٹے نو قرآن دا علم پڑھاندا حدیث دا علم پڑھاندا میں آنا ایدروں بچہ مسجد وچ جان لگ پہ آئے ایدروں بچہ قرآن پڑھن لگ پہ آئے ادھروں اللہ دی رحمت دا می وسن لگ پہ آئے
اے فرق جے اس علم دا تے ایس علم دا اس علم نو پڑھیا پیسہ بھی ضائع ماپیاں دی محنت بھی رائے گا بچے دی محنت بھی ضائع تے جے قرآن دا علم پڑھیا ہے بچے نو پڑھایا بسم اللہ الرحمن الرحیم الف با تا تو شروع کیتا ہے بچے نو قرآن پڑھایا بچے نو حدیث پڑھائی ہے پہلی پڑھ لیا دوجی تیجی چوتھی پنجویں لو جناب صحیح البخاری پڑھ لئیے بچہ جماعت دا خادم بن گیا دین دا دائی بن گیا اسلام دا علم بردار بن گیا ہن ایتے ضروری نہیں نا سارے ماپے اولاداں دیاں عزتاں ویکھن سارے ماپے اولاداں دیاں عظمتاں ویکھن ادھروں بچہ جوان ہویا اپنی پوری جوانی تے آب و تاب تے آیا علم پڑھیا تے فارغ ہویا او بھی فوت ہویا دنیا بھی گئی آخرت بھی گئی اے بھی فوت ہویا اے فوت بھی ہو جائے میرا ایمان اس باپ نو قبر وچ ویاں بھی فائدہ ہوئے گا اس باپ نو حشر وچ جایاں بھی فائدہ ہوئے گا کیونکہ اے دا بیٹا قرآن دا عالم سی اللہ قرآن دی برکت نال اے دیاں عزتاں تے عظمتاں وچ اضافہ فرما دیندے نے اور جنہ لوگاں نے دین دا علم اولاداں نو پڑھایا عرصہ دراز دے بعد آپ جہاد واسطے نکلیا عرصہ دراز دے بعد جدوں گھر واپس آیا نا بیٹا کل دا معصوم آج بیٹا جوان ہو چکا عرصہ دراز دے بعد باپ واپس آیا ان بیٹا جوانی دیاں منزلوں تک پہنچ چکا ہے باپ نے آ کے دروازہ کھٹکھٹایا کون ہے دروازے تے بیٹا پتہ کرن واسطے گیا دروازہ کھولیا آج زندگی دے اندر پہلی دفعہ آمنا سامنا ہویا باہر ایک بزرگ بارش کھڑے نے سفید داڑھی اور کاکا پتر ایک گھر تے میرا بیٹا تو ایتھے کیوں وہ آندا بابا جی گھر تے میرا تسی ادھر کس طرح شاید تانوں بھلیکھا لگ گیا ہے آوازاں ذرا اونچیاں ہوئیاں بلند ہوئیاں اندروں بھاگاں والی بی بی نکل کے آئے دروازے تے عجیب ہی منظر ویندی اور کاموں کی والے اینج سامنے نظر پئے اپنا خامد جناب عبد الرحمن کھڑے نے اندر بیٹا کھڑا ہے تے ماں دیاں آنکھاں ڈل پئیاں اینج بیٹے دے کندھے تے ہاتھ رکھ کے آندی ہے ربیہ میرا لال پریشان نہ ہو اے عام کوئی بندہ نہیں تیرے ابو جی نے عبد الرحمن تیرے گھر دے اندر کوئی عام انسان نہیں اے تیرا ہی لخت جگر تیرا شہزادہ ربیہ ہے رات گزری فجر دا ٹائم ہویا باپ بھی مسجد دے اندر بیٹا بھی مسجد دے اندر فرق اینا پیا باپ پچھلیاں صفحیں چ بیٹھا ہے بیٹا مصلی رسول تے بیٹھا ہے لوگانو حدیث دا سبق پڑھاندا ہے پیا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں صداواں بلند کردہ پیا کوئی رات دا اندھیرا باپ نو سمجھ نہیں آ رہے ایڈا ذہین بچہ کدا ہو سکدا ہے نال دے بیٹھے بندے نو پوچھیا یار کس خوش نصیب باپ دا بیٹا جنہوں اللہ نے انیاں شاناں ایڈی فصاحت و بلاغت عطا فرمائی کہنے لگا میں زیادہ تے نہیں جاندا سنیا عبد الرحمن نامی کوئی بندہ آپ تے سفر دے گیا ہے بعد دے اندر او دے بیٹے نو اللہ نے انیاں شاناں عطا فرما دیتیاں نے خوشی نال اکھاں ڈھل پیندیاں نے اکھاں برس پیندیاں نے ایتھوں اٹھیا تے گھر چلا گیا بیوی سامنے آ کے بیٹھی ہے آندی ہے سرتاج کافی سارے مینوں خرچے دے کے گیا سو پیسے دے کے گیا سو آؤ بوو نا میں توانوں نہ پیسے دا حساب دیواں اکھاں ڈل پیاں کہن لگا نہیں اللہ والیے اونا پیسے دا حساب تے میں نبی دے مسلے تے ویکھ آیا ہوں
اونا پیسیاں دا حساب و کتاب میں نبی دے مسلے تے ویکھ آیا واں پروانے ہو علم دی قدر علماء دی قدر کہ نبی علیہ السلام نے اینا عظیم لوگاں دے بارے اس عظیم جماعت دے بارے فرمایا العلماء ورثۃ الانبیاء۔ خوش نصیب جماعت ہے کہ جنہاں نو رب العالمین نے انبیاء دے منصب دا اور انبیاء دی دعوت دا اللہ ذوالجلال نے